ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي ادھر قرآن صداقتہ بیان کر رہا ہے تے ادھر مصطفیٰ صداقتہ اپنی سچائی دی بیان کر رہے ہیں اور دسو میری زبان جو کدی جھوٹ سنیا ہوئے تے سارے ہی سردار تے چودھری کھڑے نے جڑے رنگ رنگ دیاں تندیاں نوں پان والے تے ویکھن والے دنیا نوں پڑھن والے تے اندے میں بیک ود کہندے بیک زبان کہندے نے ما جربنا الا صدقا سونیا 40 سالاں دے وچ 40 سال دے طویل عرصے دے اندر اسی تہاڈی زبان چوں ایک بڑا بھی جھوٹ نہیں سنیا تے جدو غیر اغیار گواہی دے رہے ہیں کہ آپ ایج کر کے بیت اللہ وچ بیٹھے ہوئے نے سارے سردار تے آپ اپنے گھروں نکلدے نے اے سیرت نگاراں نے ویکھنا موتی پرو دتے نے نقشے کھچ دتے نے ایج کر کے بازارے آ رہے نے تے مکے دے سرداراں دی نظراں پیندیاں نے ابو جہل تے عتبہ شیبہ دی نظراں پیندیاں نے تے اندرے لوگ جا الامین اے جڑا گلیے گلیے چلدا آ رہا ہے بازارے چلدا آ رہا ہے جا الامین اے امین آ رہا ہے رضینا تے اسی دی امانت دیانت صداقت سارے ہی راضیاں او پیغمبر سچیاں زباناں والا او جدیاں دعائیاں سارے دے رہے ہیں تے عرشاں والا بھی دعائیاں دے رہا ہے والنجم اذا ہوا بدبختہ تے بد نصیبہ رسالت کا انکار کرنے والے والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي میرا اللہ قسمہ کھاندا ہے کہ میرا محبوب اپنی مرضی دے نال بولدا ہی نہیں اپنی مرضی دے نال بولدا ہی نہیں اپنی خواہش دے مطابق بولدا ہی نہیں ان هو الا وحی سبحان قرآن میں قربان جاواں تے میرے رب نے نا بڑیاں سونیاں گلاں قرآن وچ کر دتیاں اے قرآن ہے نا رب دا تے رب نے اپنے قرآن نوں بھی حدیث آکھیا ہے تے میرے مصطفیٰ دی بات نو بھی حدیث آکھیا ہے رب دی بات دا نام بھی حدیث تے مصطفیٰ دی بات دا نام بھی تے انہاں دوواں نوں منن والے کتنے لکھیا لو قرآن سنتے جاؤ اس مصطفیٰ دیاں تے قرآن دیاں گلاں سنتے جاؤ اے سپارہ 15 سے سورت کا نام سورہ کاف ہے میرا اللہ فرما رہا ہے فرمایا سن لو قرآن سن لو فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا